پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارتی جبر کے خلاف جدوجہد کشمیری کلے کسی بھی صورت نہیں ہے۔ انہاں دے نال پاکستانی دنیا دی تربیت یافتہ فوج اور پاکستانی عوام کھلتی دی ہے۔ پاکستانی فوج بھارتی جبر کے خلاف جدوجہد کشمیریاں دے نال پورے عزم دے نال کھلوتی دی ہے۔ بھارتی فوجیاں دی طرف تے غیر قانونی کاروائیاں دے دوران بے گناہ کشمیریاں دی ہلاکتاں دنیا دے سامنے ایک باندھا ثبوت ہے۔ کشمیر وچ بھارت تے اقدامات بین الاقوامی قوانین دی سراسر خلاف ورزی ہے۔ بھارت سن مقبوضہ جموں کشمیر کو تشدد اور ظلم دا گڑھ بنا کے دا ہے۔ پاک فوج مقبوضہ جموں کشمیر دے عوام دی منصفانہ جدوجہد وچ انہاں دے نال کھلوتی دی ہے۔ DGISPR لیفٹیننٹ جنرل احمد شریف چودھری پاکستان کشمیریاں دی قانونی سفارتی اور اخلاقی حمایت دے واسطے پرعزم ہے اور ہر حوالے تے کشمیریاں کو حمایت کردے رہے سن۔ بھارتی اقلیتاں دی منظم نسل کشی اس تے ناپاک ایجنڈے کو باقاعدہ طور دے اتے ظاہر کر دی ہے۔ بھارت تے مختلف ہر ماہ بشمول جھوٹے فلیگ آپریشن دا مقصد اندرونی مسائل جس طرح اقلیتاں دے خلاف بھارتی ہندوؤں دا تشدد، مقبوضہ جموں کشمیر اور بھارت کے اندر مسلمانوں دے خلاف نفرت اور ظلم اور تشدد دے حالات کو پوری دنیا دے چھپانا ہے۔ DGISPR لیفٹیننٹ جنرل